السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لک ذکرک انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، ذرا میرے شیر نے بڑے پیار نہ بلایا، انج لگدا سی پویں فلیٹ تو ہونے ہی مدنی آ رہا، انج اعلان ہویا ماشاءاللہ۔ تے تسی ذرا مل کے ہاتھ کھڑے کریں بھی اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، جدا جدا جنت جان دا ارادہ ذرا ہاتھ کھڑے کر کے دسو۔ سید داؤد شاہ صاحب آل رسول بھی بیٹھے نے، میں صدقے جاواں۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ معزز سامعین حضرات، میں چند منٹاں دے اندر اس مرکز دے اندر خطاب کرنا باعث سعادت بھی سمجھدا ہے، باعث نجات بھی سمجھدا ہے، کیونکہ اتنا پیارا مرکز آندے نے اللہ دے ولی جنگلاں چ جا کے باندے نے، میرے شیر نے جنگل چ ڈیرا لا لیا ہے۔ میں صدقے جاواں، دعا کرو اللہ اس مرکز نو آباد فرمائے، اور اللہ پاک امیر محترم دا اس جگہ تے آنا قبول فرمائے۔ اور مینوں امید ہے اگلے سال جدو ساڈا امیر ایتھے آئے گا لینٹر پیا ہوئے گا، کہہ دو تہاڈا مول لگدا ہے پاؤنا تے اسی رل کے ہے، تسی آمین کہن لگے بھی کنجوسی ورتدے اینا پانا ہے، اینا ماشاءاللہ پا دیتا لینٹر۔ لے بھی اگلے سال ہن تانوں تھوڑی جی ہوش ہونی چاہیے، میں تے کہا بھی اسی پاؤنا ہے۔ چلو مہماناں نوں جناب اینی توجہ دی ضرورت ہوگی تے جناب میزبان آندے نے اسی پاؤنا ہے، کہہ دو آمین۔ دوستاں میں صدقے جاواں مدینے دے تاجدار نہ پیار کرن والے آؤ، بڑے بڑے پیارے خطیب سنے نے، بڑے بڑے عالم اسلام دے مناظر سنے نے، مگر صدقے جاواں مدینے دے تاجدار نہ پیار رکھن والا ادنا جا مدنی تیرے دربار دے اندر میں صدقے جاواں مدینے دے تاجدار نہ محبت رکھن والا اس مائی دی ہٹی جتنا حصہ پا کے جانا چاہندا ہے، کیونکہ شیر پنجاب دے مرکز دے اندر جڑا بھی آندا جائے گا وہ میرے شیر دے اخلاق تو متاثر ہو کے جائے گا۔ ذرا محبت دے نال بات سننی آؤ، میرے رب العالمین نے فرمایا اے کملی والیا سونیا محبوبہ والضحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مانزاق دے کاجل والیا عالم نشرہ دے سینے والیا سراج منیر دے چہرے والیا بدر منیر دے مقام والیا مانزاق دے کاجل والیا حامیم دے کنڈل والیا تاہا دی شان والیا یاسین دے چہرے والیا مدثر دی آن والیا مزمل دی شان والے آؤ، اے کملی والے آ سونیا محبوب آؤ، دنیا دے اندر تیری شان نو مٹان والے مٹ دے جان گے، تیرا مقام مٹان والے مٹ دے جان گے، مینوں کہنا پوے گا مٹ گئے ہیں مٹتے ہیں مٹ جائیں گے ادا تیرے، مٹتے ہیں مٹ جائیں گے مٹتے ہیں مٹتے ہیں مٹ جائیں گے ادا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کملی والے آ کبھی چرچا تیرا۔ عزیز اللہ
دوستوں میں نعرہ مکمل کرا دیا، کدے دا نعرہ وجدا نہیں پیا ہن تے ماشاءاللہ دا والے زندہ باد انہاں دیواراں تے لکھتا حرمت رسول پر، حرمت رسول پر، تے ذرا مل کے نعرہ تانوں سکھائی دیے، نعرہ تکبیر، شان مصطفیٰ، غلام ہے غلام ہے، ہاتھ کھڑے کر کے ذرا ہاتھ کھڑے، غلام ہے غلام ہے، غلامی رسول میں، سبحان اللہ، ختم نبوت کہہ دو زندہ باد، ختم نبوت۔ دوستاں میں چند منٹاں دے اندر اپنی حاضری لگانا مقصود سمجھدا ہی، میرے رب العالمین نے فرمایا مٹتے ہیں مٹ جائیں گے ادا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کملی والیا کبھی چرچا تیرا۔ او دوستاں مدینے دے تاجدار نہ پیار کرن والے آؤ، مدنی بڑی محبت دے نال بات کرنا چاہ رہے آوے، میرے رب العالمین نے فرمایا اے کملی والیا سونیا محبوبا، اے وضحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا، دنیا دے اندر لوگ پوچھ دے پے نہیں اے مدینے دے تاجدار آؤ تیری عزت عظمت دا مقام پوچھ دے نے، اے کملی والے تیرا دنیا دے اندر کمال پوچھ دے نہیں۔ او دوستا مدنی دا عقیدہ ہے کہ مدینے دے تاجدار دی کتنی شان اللہ وے، میرے نبی دا مقام کتنا اللہ ہے، صدقے جاواں میرے پروردگار عالم نے فرمایا اے کملی والے سونیا محبوبا، دنیا والے تیرا خیر دے اندر مقام پوچھ دے نہیں، میں تے اپنے رب العالمین دا قرآن پڑھیا وے، پورا قرآن میرے نبی دی نات بن کے آیا ہے، میں صدقے جاواں پورا قرآن میرے نبی دی عزت عظمت بیان کردا پیا وے۔ ادھر مدینے دے تاجدار دے بارے میرے رب العالمین نے فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ میرے رب العالمین نے فرمایا اے کملی والیا سونیا محبوبا، جتھوں سیدھا خدا دی خدائی ہوے گی اتھوں سیدھا سنین کریمین دی نانا جان دی مصطفی ہوے گی، جتھوں سیدھا میرے رب العالمین دی خدائی ہوے گی اتھوں سیدھا سیدہ فاطمہ دی ابا جان دی مصطفی ہوے گی، جتھوں سیدھا خدا دی خدائی ہوے گی اتھوں سیدھا مدینے دے تاجدار